السلام علیکم ویورز، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ انشاءاللہ سب ٹھیک ہووے گے، خوش ہووے گے۔ اج دوستو، آپاں اپنی شاپ تے کھلوتے ہاں، بٹو زرعی کارپوریشن تے۔ ایتھے کوئی نویاں چیزاں جیہڑیاں نیں اسی ہائر کیتیاں ہیگیاں نیں، جیہڑیاں زمیندار دی جنہاں نوں کوئی ضرورت رہندی ہیگی ہے۔ تے اوہ باقی دوائیاں تہانوں ہر چیز پچھے نظر آ رہی ہیگی ہے۔ تے باقی دوسری سائیڈ دے اتے اسی لے کے آئے ہاں سپرے والیاں مشیناں۔ اک جیہڑی اسی پچھے تسی ویکھی ہونی ویڈیو شوٹ کیتی ہیگی ہے، پلیٹاں صاف کیتیاں نیں جیہدے نال سولر پینل جیہڑیاں سی، اوہ اسی سپرے والی جیہڑی مشین ہے نا، موٹر والی جیہڑی ہے، اوہدے نال اسی صاف کیتیاں نیں۔ اگے اسی ٹرائل واسطے کتوں ہائر کیتی بئی تجربہ کیتا جاوے بئی ایہدے نال صحیح صاف کیتیاں جاندیاں نہیں۔ تے ہن اسی اپنے واسطے لے کے آئے نویں۔ باقی ہور وچ کئی چیزاں اسی نویاں ایڈ کراں گے، جیہڑیاں زمیندار دیاں ضرورت، جنہاں چیزاں دی ضرورت ہیگی ہے، اوہ تے تہانوں وکھانے ہیگے آں۔ باقی چھوٹیاں چھوٹیاں چیزاں جیہڑیاں زمیندار نوں نہیں ملدیاں، اوہ اکو جگہ توں ساڈے کول تہانوں مل سکدیاں۔ سپرے وغیرہ وی ساری نکل لگی پئی ہے تے کئی مختلف کمپنیاں دی، اوہ تسی ویکھ سکدے ہو۔ باقی دوسری سائیڈ تے تہانوں لے کے چلدے، مشیناں وکھانے آں اپنے کول کیہڑیاں کیہڑیاں چارجنگ والیاں پئیاں نیں، دوسریاں اوہ جیہڑیاں میٹر والی جیہڑی پٹرول مشین پا کے، پٹرول پا کے تے فل پریشر نال کم چلدا، اوہ تہانوں چیک کروانے ہیگے آں۔ تے چارجنگ والے کنارے جیہڑے چارجنگ والے پارٹس پئے نیں ساڈے کول، اڈاپٹر وغیرہ یا بیٹری ہیگی ہے اوہناں دی، اوہ شاور اپنا فوارے وغیرہ، ہر چیز تہانوں اسی اوہ چیک کروانے آں دوستو۔ چلو جی، آصف صاحب دوسری سائیڈ تے چلیے۔ دوسری سائیڈ تے شاپ سی، بالکل نال ہی اکو سیٹ اپ ہیگا۔ کوئی ایہدے وچ یعنی کہ دور تہانوں جان دی ضرورت کوئی نہیں ہیگی۔ اوس شاپ تے نکل گیا، ایدھرلی سائیڈ تے آ گئے۔ ایتھے اپنے کول ایہہ تسی دیکھ سکدے ہو مشیناں پئیاں نیں۔ آصف صاحب چیک کراؤ، ایدھرلی سائیڈ تے مشیناں اپنے کول لگیاں پئیاں نیں سیمپل دے طور تے، جیہڑیاں چارجنگ والیاں مشیناں جیہڑیاں چارج کر کے زمیندار دی سہولت واسطے۔ لیکن اج کل دکھ دی گل جیہڑی وچ تہاڈے نال شیئر کردے جائیے بئی جیہڑا کنک دا ریٹ ہے نا، اس نے نہ وپاری نوں چھڈیا تے نہ ہی اپنا جیہڑا نا اوہ زمیندار نوں چھڈیا۔ زمیندار تے بہت اٹیک ہے۔ اج the rate جیہڑا کجھ اوہ 2500 روپے جیہڑا نا اوہ دس رہے ہیگے نیں منڈی والا مل، اوہدے وچ کمیشن وغیرہ نکل جاندے، زمیندار دی صفائی پھڑ کے کر دتی ایہناں نے، زمیندار دے پلے کوئی چیز نہیں رہی ہے۔ تے باقی نویں مشین جیہڑی لے کے آندی ہیگی، اوہ تاں نویں مشین چیک کران توں پہلاں ایہہ اڈاپٹر پیا ہیگا اپنے کول چارجنگ واسطے، جیہڑا تہانوں چارجر خراب ہو جاندا مشین چارج کرن واسطے۔ ایہہ جیہڑے پئے نیں اڈاپٹر اپنے کول۔ دوسرے نمبر تے ایہہ بیٹریاں نویاں آئیاں پئیاں نیں اپنے کول ایتھے۔ اگر کسے دوست نوں ضرورت ہووے، بیٹری ختم ہو جاوے، تے اوہ بیٹریاں وی اپنے کول مل جاندیاں نیں۔ باقی ایہہ جیہڑے فوارے ٹک والے نیں، اوہ اپنے کول پئے نیں۔ اس توں بعد ایہہ جیہڑے اگلے پاسے وڈی کولی والے پئے نیں، ایہہ آصف صاحب ایدھر مارو لائٹ، کیمرہ مارو۔ ایہہ جیہڑیاں آپاں نوں جیہڑیاں جیہڑیاں چیزاں دی زمیندار نوں ضرورت ہے، ساڈے متعلقہ ہیگیاں نیں، اوہ اپنے کول ایتھوں اویلیبل ہیگیاں۔ باقی ایہہ پائپ وغیرہ جیہڑیاں چیزاں ڈیمیج ہو جاندیاں نیں، ایہہ نالیاں سلور دیاں، سٹیل دیاں پئیاں نیں اپنے کول، جنہاں نوں چاہیدیاں ہون دوستاں نوں، اوہ ایتھوں ساریاں مل سکدیاں نیں۔ ایہہ وی باقی کوئی پٹے وغیرہ وی جیہڑے نیں اپنے کول، اوہ وی تہانوں کھول کے چیک کروانے آں، اک منٹ۔ ایہہ اوہ ہے، سوری، اپنا پش کر کے۔ ہیں؟ گوڑا، گوڑا، گوڑا۔ کوئی چیزاں نام ہی بندے نوں جیہڑا نا اوہ، اچھا، ایہہ پٹے وغیرہ پے گئے نیں جیہڑے مشین نوں پاؤن واسطے ہوندے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ تے باقی جیہڑی آپاں اپنے واسطے مشین لے کے، ہیں؟ سیڈ وغیرہ واسطے۔ سیڈ دے حوالے نال گل کردے جائیے تے ایہہ دل دا اپنے کول سیڈ پیا ہیگا، اوہ ایتھوں مل سکدا۔ ہور وی کئی مختلف کمپنیاں دے دوست لیائی یار چیک کروائی۔ ایہہ دیکھو جی۔ تلی دا سیڈ۔ تلی سیڈ، تلی دا بیج جیہڑا نیں اوہ مختلف کمپنیاں دا اپنے کول پیا ہیگا۔ تے تسی چیک کر سکدے ہو۔ باقی ہور وی کوئی جیہڑے پئے ہونے نیں اپنے کول نا، جیہڑے ایتھے دکان دے وچ اویلیبل ہے نیں۔ اج کل زمیندار جیہڑا نا اوہ اپنا تل ہی خاص کر کے اوہنوں جیہڑا پال لوے نا تے اوہ وی اوہدے واسطے کافی ہیگا۔ باقی ایہہ وی جو اپنے کول مشین جیہڑی آپاں لے کے نیں اپنا کڈھے دوستو، ایہنوں چیک کرایا۔ باہر لے آؤ نا۔ ایہہ ایہدا جیہڑا پریشر اپ ڈاؤن کرن واسطے، ایہہ مختلف نالیاں تن قسم دیاں جیہڑیاں ایہناں دے نال نا لگدیاں نیں، ایہہ تن پوائنٹ دے وچ۔ ایہہ دیکھو، بالکل زیرو مشین جیہڑی آپاں لے کے آندی ہیگی سولر پینل نوں واش کرن واسطے، بالکل ایہدے نال صاف۔ اک ایہہ اگر، آصف صاحب میری طرف کرو، اگر آپاں کلی سولر پینل نوں صاف کرن واسطے اوہ لے کے آندے سی نا، کار واش۔ کار واش۔ کار واش جیہڑا اوہ لے کے آندے سی تے اوہ ڈبل خرچہ کرنا پیندا سی۔ ڈبل خرچہ اس طرح کرنا پیندا بئی اک تاں پلیٹاں واسطے علیحدہ خرچہ کرنا پینا سی، دوجا ایہدی ضرورت سی سپرے سپرو کرن واسطے، ایہدے واسطے علیحدہ خرچہ کرنا۔ اوہ کار تے 25-30 ہزار روپے دا اوہ آنا سیگا۔ تے رستہ، درمیانی رستہ ایہہ کھڑا 25,000 دے اگے پچھے کوئی 1000-2 گھٹ یا ودھ ایتھے مارکیٹ دے مطابق جیہڑا چلدا رہندا ہیگا۔ اوہ اسیں ایہہ لے لئی اے۔ اگر کسے دوست نوں چاہیدی ہووے تے مشین نویں پیٹر والی لینی ہووے تاں اوہ اپنے کول ایتھے اویلیبل ہوندیاں نیں، نہ ہووے تے آرڈر تے اوہناں نوں منگوا کے دے دیندیاں نیں۔ تے باقی سین سارا دوستاں نے چیک کر لیا۔ اپنی دکان دا ناں ہیگا وڈو زرعی کارپوریشن۔ آپاں کافی زیادہ جیہڑا اوہ بزنس نال سارا ریلیٹڈ رہی دا، کھاد وغیرہ، بیج، اودھر دوسری ویڈیو اپنی تسیں دیکھ رہے ہووگے، نال پمپ دیاں وی کئی دفعہ آندیاں نیں، نال اوہ تسیں اودھر کریانے شاپ تے وی ویڈیو اپنی بنانے۔ تاکہ thanks for watching Punjabi.